بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ما بعد فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم هل أتاك حديث الغاشية اے پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا توڑے کل ڈامپن والی دی خبر نہیں پہنچی وجوہ یومئذ خاشیہ اس دن کئی چہرے ذلیل ہون گے کئیاں دے چہرے تے ذلت چھائی ہوئے گی عاملۃ ناصبہ بڑی محنت کرنے والے تھکن دی حد تک محنت کرنے والے تسلا نارا حامیہ دہکتی ہوئی اگ دے اندر داخل کیتے جان گے تسقا من عین آنیہ ابل دیا ہویا چشمیاں دا پانی پلایا جائے گا لیس لہم طعام الا من ضریع انہاں واسطے ہور کوئی کھانا نہیں ہوئے گا صرف کنڈیاں والا چاڑیاں دا کھانا ہوئے گا لا یسمن ولا یغنی من جوع او کھانا نہ انہ دی پیاس بجھائے گا نہ بھوک ختم کرے گا معزز سمعین حضرات 30واں پارہ سورہ غاشیہ دی ابتدائی 7 آیات ترجمہ سمیت تساں احباب دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتیاں ان آیات بینات اندر رب العالمین نے انہاں لوگاں دی بدقسمتی بدبختی بیان فرمائی خواہ کسے بھی مذہب یا دین دے اندر ہون جڑے اپنے من مرضی دے طریقیاں دے مطابق عبادات اعمال کر دینے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ انہوں نے ایدی تفسیر اندر فرمایا ہے کہ نصارہ دے جو راہب لوگ سن راہب عیسائیاں دے چونکہ 27ویں پارے اللہ نے ارشاد فرمایا اساں انہاں نو رہبانیت دا حکم نہیں سی دیتا خود انہاں اپنی طرفوں جاری کر لیا پھر نبھا بھی نہ سکے رہبانیت گوشہ نشینی سال سال دا چلہ تک لفظ 40 تو بڑے ہیں نا لیکن عام جیڑا گوشہ نشینی اختیار کردہ کچھ وقت لفظ عام ساڑی بولی اندر چلہ بولیا جاتا ہے سال سال گوشہ نشینی 2 سال 4 سال جنگل اندر
یا کسی ایسے مکان کمرے اندر بیٹھے رہنا اتھے عبادات کرنیاں ہن اندازہ لاؤ کتنی عبادات سال ہا سال بھکھاں بھی کٹنیاں بھکھاں کٹ کے تکلیفاں کٹ کے عبادتاں ریاستاں کرنیاں لیکن قرآن پاک نے کہ عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ اس حد تک عمل کیتے کہ تھک گئے عمل کر دے لیکن گئے تسلا نارن حامیہ ایسی آگ اندر جڑی دہکتی ہے بلدی ہے انہوں چنگے طریقے نہ بالیا جاندہ ہے تیز کیتا جاندہ ہے تیز آگ دے اندر ڈالے گئے اور عام مفسرین لفظ بھی عام ہے حکم قرآن دا عام ہے خواہ کو عیسائی ہے یہودی ہے مسلمان ہے کوئی بھی ہے جیڑا بھی عمل کرے گا اپنے من مرضی دے طریقے نہ تھکاوٹ دی حد تک عمل کر لوے لیکن وہ اعمال دی وجہ تو تسلا نارن حامیہ تیز ترین آگ اندر ڈالیا جائے گا کیوں انہیں اللہ دی پیجی ہوئے رسالت نو قبول نہیں کیتا رب العالمین نے فرمایا ہے جیڑا بھی عمل کرنا ہے میرے حکم نال کرو تے میرے نبی دے طریقے نال کرو اگر میرے نبی دے طریقے تو ہٹے تے عمل قبول نہیں ہوئے گا اللہ اکبر آئیے ذرا توجہ دیجئے محرم دا مہینہ کیا ہے مہینہ نبی رحمت علیہ السلام دے دور پاک اندر زمانے پاک اندر نہیں آیا صحابہ کرام دے دور اندر مہینہ نہیں آیا کیا انہوں نے اس مہینے نو سوگ والا مہینہ بنایا سوگ چار لفظاں تے تسی غور کرنا چار ایک لفظ ہے سوگ اور ایک لفظ ہے ماتم ایک لفظ ہے غم یا اذا مترادف صدمہ اور ایک لفظ ہے نوحہ پہلا نہ چارہ لفظاں نو سمجھ لو سوگ کی ہے ماتم کی ہے اور نوحہ کی ہے انہاں ذرا غور کرنا سوگ عربی فارسی زبان دا لفظ ہے عربی اندر انہوں کہندے نے احداد عربی اندر آحدہ یوہدو میں بعض دفعہ عربی گرامر دے باپ یا دے بعض سیگیاں تے ہلکی پھلکی باز کرنا چونکہ ساڑھے طلباء انہوں نے کچھ فائدہ پہنچے آحدہ یوہدو احدادن متعددہ باب سوگ منانا سوگ کرنا انہیں سوگ کی ہے سوگ میں عرض کرنا ماتم ماتم ہے پٹا کوٹائی سینہ کو بھی وال نوچنا یہ ماتم اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لیس مننا من ضرب الخدود او شق الجیوب
او دعا بدعوى الجاہلیہ. نبی پاک فرماندے نے او بندہ ساڈے وچوں نہیں، ساڈے طریقے تے نہیں، ساڈی امت چوں نہیں، جڑا بندہ اپنے رخسار نو پٹدا ہے، اپنے رخساراں تے دو ہتھڑ ماردا ہے. حضرات پھر دوسرے نمبر تے رب نبی پاک فرماندے نے اپنے گریبان نو چا کردا ہے تے اپنے گریبان نو چا کردا یا جہلیت والے کلمات کہندا ہے. فرمایا او بندہ ساڈے وچوں ہی نہیں. ہن ماتم کیے چہرے نو پٹنا، سینے نو پٹنا، ایدا نام ہے ماتم. میرے پیغمبر نے ماتم تو بھی منع کر دیتا ہے، اگرچہ کئی بوسیدہ دلائل بودے دلائل پیش کر دے جان، لیکن نہ بودے دلائل نہ ماتم ثابت نہیں ہو سکتا. ایک ہے ماتم اور دوسرے نمبر تے آ گیا غم تے صدمہ. غم تے صدمے دا تعلق کے بندے دے دل دے نال کوئی تکلیف پہنچی ہو دا صدمہ دل نو پہنچیا، اور غم تے صدمے دی لمٹ مقرر نہیں. جدوں کدی بھی مصیبت یاد آ جاوے دل اندر صدمہ غم ابھر سکتا ہے. یہ ہے غم صدمہ. تیسرا ہے نوحہ. نوحہ کہندے نے کسے فوت شدہ بندے دی، کسے فوت شدہ بندے دیاں تعریفاں کرنیاں شیراں دے اندر یا نثر دے اندر، اور نال اپنے رون دی آواز نو کڑنا، رون والی آواز یا حقیقت اندر رونا نال رونا اچھی آواز کڑنا، انہوں کہندے نے نوحہ. چوتھا لفظ آ گیا سوگ. سوگ میں عرض کر دیتا ہے سوگ نو عربی اندر احداد کہندے نے. احدا معنی ظاہری زیب و زینت نو ترک کر دینا. آئیے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمودہ سماعت فرمانا. سوگ کنو کہندے نے سوگ. حضرات تن بات غور کرنا جا سوگ کنو کہندے نے. سوگ دا تعارف کران لگا نبی رب العالم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سوگ دا جو مانا بیان کیتا. حضرت عطیہ بیان کر دیا نے کننا ننہا انو ہدہ، کننا ننہا انو ہدہ علی میت فوق ثلاث الا علی زوج اربعۃ اشہر و عشرا ولا نقتہل ولا نتطیب ولا نقتہل ولا نتطیب ولا نلبس ثوبا مسبوغا الا ثوب اشبل وقد رخص لنا عند الطهر اذا تغسلت احدانا من مہیزها فی نبضۃ من قصب اسفار. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو منع کر دیتا ہے. کنہ لورتانو منع کیتا ہے جڑیاں سوگ دے اندر نے. سوگ دے اندر فرمایا جدو عام کو بندہ فوت ہو جاوے او دا 3 دن سوگ منانا ہے. اگر بی بی دا خامد فوت ہو گیا تے 4 مہینے 10 دن سوگ منائے گی. سوگ دے دنہ دے اندر سرما نہیں پاوے گی. سوگ دے دنہ دے اندر سرما نہیں پائے گی. سوگ دے دنہ دے اندر حضرات غور کرنا سوگ دے دنہ دے اندر سرما نہیں پائے گی. ایتھوں نہیں اتے پہ جو قسم تار لائے اوپر جب اتو تار لائی ادھن دی انہوں نے سوگ دی حالت دے اندر سرما نہیں پائے گی، خوشبو نہیں لائے گی، اور ایسا کپڑا نہیں پائے گی جڑا بنن تو بعد کلر کیتا جائے. ایسا کپڑا جڑا بنن تو بعد کلر کیتا جائے وہ نہیں پہنے گی سوگ والی. ہاں جدا پہلے تاگا رنگ لیا جائے رنگم تو بعد بنیا جائے کیونکہ او دے اندر اینی شائنگ نہیں ہوندی. یعنی شائنگ والا کپڑا آج کل ہم چونکہ وہ کپڑا بہت کٹ بن رہا ہے. زیادہ بنن تو بعد کورا کپڑا بندہ بنن تو بعد پرنٹ ہوندہ ہے. آج کل یہ کہہ لو
کہ ایسا کپڑا جدی شائننگ نہ ہوئے ڈم ہوئے ڈم وہ کپڑا پائے گی یا ایک کہہ لو نیا سوٹ نہ پہنے کو پرانا کپڑا جدی شائنیں ختم ہو گئی ہوئے وہ پہنے گی اللہ پاک دے سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دینے جو خوشبو بھی نہیں لائے گی ہاں اگر عدت دی حالت دے اندر اس بی بی نو ایام مخصوصہ آئے نے حیض آیا حیض دے دینا تو فارغ ہوئی ہے پھر جس طرح نبی پاک دا تے سیابیہ دا نبی پاک دے دسن دینا طریقہ سی حیض دے خون دی بدبو نو ختم کرم دے واسطے روئی دے ٹکڑے دے اتے خوشبو رکھ کے شرم گاتے لانا تاکہ وہ دی بدبو وغیرہ ختم ہو جائے صرف اتنی خوشبو دی اجازت ہے عدت دے دنہ دے اندر عورت دی گل ہو رہی ہے عورت دی مرد دی مرد تے شوق ہے ہی نہیں نا مرد نو شوق ایک منٹ دا بھی صرف عورت واسطے شوق ہے عورت پھر ایک اور حدیث سنیا جے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک بی بی آ جاندی ہے اللہ پاک دے سونے پیغمبر جی میرا داماد فوت ہو گیا ہے میری بیٹی دیاں اکھاں دکھ رہیاں نے کیا میں سرما پا دیاں میرے پیغمبر فرما دینے نہیں چونکہ سرما زینت ہے حضرت جی میری اب دوسری مرتبہ حضرت جی اکھاں دکھ رہیاں نے سجاوٹ دے واسطے نہیں زینت دے واسطے نہیں اکھاں دکھ رہیاں نے میرے پیغمبر فرما دینے نہیں حضرت جی تیسری مرتبہ اکھاں بڑیاں دکھ رہیاں نے فرمایا نہیں یعنی عدت دی حالت دے اندر نبی پاک نے تکلیف دے باوجود بھی سرما پان دی اجازت نہیں دیتی تاکہ زیب و زینت نہ ہو جائے پھر عورت عدت والی عورت حضرت ام سلمہ دی روایت سنیا جے نبی پاک علیہ السلام فرمان دینے لا تلبس المؤسفر من الثياب ولا ممشقة ولا الغلي ولا تختذب ولا تقتحل میرے پیغمبر فرمان دینے عدت والی عورت کنگھی بھی نہ کرے کنگھی نہ کرے عدت والی عورت عدت اندر سردے والا نو کنگھی بھی نہیں کر سکتی بعض بیبیاں سفید والا دی وجہ تو خضاب لاندیاں نے عدت دے دن اندر خضاب بھی نہیں لا والا تختازب خضاب بھی نہ لائے کلر بھی نہ لائے کسے قسم دا والا انہاں دی حالت تے چھوڑے سرما بھی نہ پہنے والا لغولیہ کسے قسم دا زیور بھی نہ پاوے انگوٹھی نہ پہنے ہار بھی نہ پہنے کسے قسم دے کانٹے تے والیاں بھی نہ پہنے نہ سونے دے نہ چاندی دے نہ کسے اور جناب پرانت دے کسے قسم دا زیور نہ پہنے میرے پیغمبر نے ساری زیب و زینت تو مرا کر دیتا ہے اے دا نام سوگ ہن پہلے تے میں تنو سوگ دا تعارف کرایا سوگ ظاہری زیب و زینت نو ترک کرن دا نام ہے سوگ اور سوگ والی عورت او دے واسطے جو حکم عرض کر ہونے دی لمٹ کے نہیں اللہ پاک فرمان دینے والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسہن اربعۃ اشہر وعشرا فَإِذَا بَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا جُنَاحَ عَلَيْكُمْ فِيمَا فَعَلْنَ فِي أَنفُسِهِنَّ بِالْمَعْرُوفِ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ
رب العالمین فرماندے نے تواڈے چوں جڑے بندے فوت ہو جان اپنیاں بیویاں نو چھوڑ جان تے انہاں دیاں بیوہ جڑیاں نے انتظار کرنا کنا 10 مہینے 4 مہینے تے 10 دن فرمایا جدو 4 مہینے تے 10 دن پورے ہو جان پھر انہاں تے کوئی حرج نہیں نکاح کرنا چاہتے کر لین ہن قرآن پاک نے جڑی عدت دی حد مقرر کیتی ہے 4 مہینے تے 10 دن کدے واسطے جدا خامد فوت ہو جاوے صرف او دی لمٹ 4 مہینے تے 10 دن خامد تو علاوہ باپ فوت ہویا بیٹا فوت ہویا پرا فوت ہویا او دی لمٹ صرف او دی لمٹ 3 دن 3 دن سارے منڈے باہر کی کر دینے باہر ایک منڈا باہر کھڑا کر دے ہر جمعے اندر دی بری عادت ہے حضرات ذرا ہن بات توجہ فرماندے جایا جے اللہ پاک دے قرآن نے لمٹ بیان کر دیتی ہے ہن صحیح بخاری دے وچوں میرے پیغمبر دی حدیث بے سنیا جے فرمایا کنا حضرت عطیہ کہندیاں نے کنا ننخا ان نحد علی میت فوق ثلاث الا علی زوج اربعۃ اشہر و عشرا نبی پاک علیہ السلام فرماندے نے میرے پیغمبر دی حدیث سماعت فرمایا جے فرمایا کوئی جڑی عدت والی عورت ہے عام اگر فوت کی ہو گئی ہے تے 3 دن صرف دی عدت کرے گی اگر خامد فوت ہو گیا تے 4 مہینے تے 10 دن کرے گی ہن بات تے غور کرنا صحابیات دا عمل کی سی صحابیات دا عمل بھی سنیا جے اور ایتھے نالے دی وضاحت کر دے ماں کہ جڑی عدت سوگ صرف عورت واسطے وے مرد واسطے نہیں فرمایا لا یحل لامرأۃ تؤمن باللہ والیوم الآخر ان تحد علی میت فوق ثلاث نبی پاک علیہ السلام فرماندے نے جڑی مومنہ عورت اللہ تے مان رکھ دیئے آخری دن تے مان رکھ دیئے او دے واسطے حلال ہی نہیں کہ 3 دنوں تو زیادہ کسی دا سوگ منائے حلال ہی نہیں بیٹا ہے پرا ہے باپ ہے چچا تایا ماں پھوپھی خالہ کوئی فوت ہو گیا 3 دنوں تو تے سوگ حرام ہے اور این سوگ نفلی باپ دا پرا دا بیٹے دا سارے دا سوگ نفلی ہاں خامد فوت ہو گیا سوگ فرض 4 مہینے 10 دن دا سوگ فرض نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سوگ والی بی بی دے بارے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ دی بہن حضرت فریہ انہاں دے شوہر انہاں دے غلام دوڑ گئے غلامہ دی تلاش اندر گئے اچانک انہاں دی ڈیتھ ہوئی کہ غلامہ نے انہاں قتل کر دیتا خبر آگی مدینہ حضرت فریہ دے خامد اپنا مکان نہیں کسے دے مکان دے اندر پیریں دے نے چونکہ اچانک کرو گے نے خرچہ وغیرہ بھی نہیں دے کے گئے خرچہ وغیرہ بھی دے کے نہیں گئے خرچہ بھی نہیں دے کے گئے جو کچھ ایسی نال ہی لے گئے آج بعض بی بی ایسے گل دے کہ طلاقاں لے لے دیا جو کمانا میرے ہاتھ پڑا جے تم اپنے کو رکھنا تے دے طلاق کئی بیبیاں طلاق لے جاندیاں نے ایسے گل جو کمانا ہے میرے ہاتھ پڑا تمہیں کو خرچہ لینا ہے میرے تو لے ہن گل صحابی دی سن لیا جے دعویٰ ایہو جی بی بی دا کدی دعویٰ سن لو نا سب تو بڑی مومنہ ہی میں اللہ اکبر
صحابی ہن جڑے نے جاندے اپنی بیوی نو خرچہ بھی نہیں دے کے گئے، فوت کی ہو گئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سوال کیتا، آقا جی یہ معاملہ بن گیا، مکان بھی اپنا نہیں، خرچہ بھی نہیں، کیا میں اپنے پیکے بنو خضر میں جا کے عدت پوری کرنا؟ مکان اپنا نہیں۔ نبی علیہ السلام نے جو فائنل فیصلہ کیتا، فرمایا نہیں، اوتھے ہی عدت پوری کر جتھے تیرے شوہر نے تینوں وسائے ہے، جتھے تیرے شوہر نے وسائے ہے۔ ہن اے عدت فرض ہے، اسے عدت دے دوران کوئی رشتہ دار فوت ہو گیا، عدت توڑی تے بی بی ہری اتھے پہنچ گئی، او نفل ہے، اے فرض ہے، فرض توڑیا نفل پیچھے دوڑ پئی تے دعویٰ سب تو بڑے امام تے اسلام دا ادا اللہ اکبر۔ حضرات ربات تے غور کرے آجے طلاق والی جڑی بی بی طلاق والی او دی عدت 3 مہینے یعنی 3 توہر 3 مہینے عدت او دے واسطے تے تھوڑی باتی گنجائش ہے۔ جن ایک صحابیہ پیغمبر کو لائی، حضرت جی میرا باغ ہے، او دی رکھوالی کرنے والا کوئی نہیں، میرے پیغمبر نے باغ میں جان دی اجازت دے دیتی ہے، لیکن جدا خامد فوت ہو جائے بیوانو اجازت نہیں، بلا وجہ گھروں نکلے تے بعض بیبیاں عدت دے دن پردہ سارے تو پہیاں کرن گیاں، جو ہی عدت ختم ہوئی سارے پردے لے گئے۔ اے پتہ نہیں مسئلہ کتھوں کر لیا بیبیاں۔ اور پردہ غیر محرم تو ہمیشہ فرض ہے تے محرم تو عدت ویچ بھی جائز نہیں، محرم تو پردہ عدت دے ویچ بھی فرض نہیں تے غیر محرم تو عدت دے ویچ بھی فرض ہے، بعد ویچ بھی فرض ہے۔ اللہ اکبر۔ حضرات جڑی میں بات کر لیں، ہاں خدا نخواستہ اللہ نہ کرے ایسی صورت بن گئی ہے، کوئی جانتا خطرہ ہے، ہستا جانا پہ گیا، ڈاکٹر ٹھیک ہے، مجبوری ہے، مجبوریاں دا شریعت لحاظ رکھ دی، لیکن نکی نکی گل دی مجبوری بنانی، ساس لا کے نہیں کھان دی، فلانا سورے تنگ کر دے میں پیکے جا کے عدت پوری کرنا، ایتھے ہی کار ہے، چل ہونی تیرے دن آگے لا کے کھا رہا ہے۔ اللہ اکبر۔ حضرات رحم باتیں غور کرے آجے تے عدت دے بارے میں بات توڑے سامنے عرض کر دیتی ہے، ہن جڑی میں بات کر لگا ہوں تے توجہ فرما دے جایا جے صحابیات اللہ دے پیغمبر دی حدیث تے کنے عمل کر دیا سا۔ حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا میرے پیغمبر دی زوجات مومنہ دی ماں، انہاں دے والد گرامی حضرت ابو سفیان دی جو شام دے وچوں فوت کی دی خبر آ جاندی ہے، انہاں نے 3 دن سوگ منایا، 3 دنوں تو بعد انہاں نے اپنی لونڈی نو کیا جا میرے واسطے فلانا زیب و زینت دا میک اپ دا سامان لیا، اس میرے جڑا کوئی زعفران وغیرہ بیبیاں لاندیاں سن لایا تے نال کہہ دیا نے سن لے تینوں پتہ ہے میری طبیعت سادگی دی ہے، تینوں پتہ ہے میں سادگی ہوں، میں میک اپ ایڈا پسند نہیں کر دی، میں یہ میک اپ اس واسطے کیتا ہے تاکہ میں پیغمبر دی حدیث تے عمل کراں۔ 3 دن میں سوگ منایا اپنے ابو دا، ہن میں سوگ چو باہر نکلا زیب و زینت کر کے عمل کیتا۔ اسی طرح حضرت زینب دا واقعہ ہے، انہاں دے پرا فوت ہوئے سن، حضرت زینب بنت جحش، میں پچھلے جمعے تعارف کرایا سا، ام المومنین۔ اسی طرح حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ سے بخاری میں چاندہ ہے، انہاں دا بیٹا فوت ہو گیا، اپنے بیٹے دا 3 دن سوگ بنا دیاں نے تے 3 دنوں تو بعد خوشبو وغیرہ لا کے میک اپ کر کے تے عدت دے وچوں نکل جاندیاں نے۔ حضرات جڑی ہن میں گل دسنا چاہنا ماں گل تے پھر ذرا رپیٹ کر دے ماں، سوگ صرف مرد عورت واسطے وے، مرد واسطے ہے ہی نہیں، تے سوگ دا مان ہے زیب و زینت ترک کرنا۔ سوگ عام بندے دی فوت کی، اگر خامد فوت ہو گیا تے او دا 4 مہینے 10 دینے، عام کو رشتے در فوت ہویا او دا صرف 3 دینے، 3 دنہ تو زیادہ نہیں۔
ہن جڑے میرے بھائیاں نے محرم نو بڑھا لیا سوگ دا مہینہ، میں اپنے بھائیاں نو پوچھاں گا کیا حضرت امام حسین رضی اللہ عنہ شہید ہویا اجے 3 دن نہیں گزرے؟ تو انوک شریعت دے کیڑے لفظ نے اجازت دیتی ہے کہ صدیاں سال ہاں سال صدیاں دیاں صدیاں اے مہینے نو سوگ دا مہینہ بناؤ؟ کوئی ایسی دلیل، کوئی دلیل نہیں، اپنی رائے نہ اپنی مرضی نہ بنایا جا رہا۔ حضرات دے تو اگے چلیے بات تیرا توجہ فرماندے جانا جے، پھر کئیاں لوگاں نے کئی چیزاں سوگ دیاں اپنے کلو بنا لیاں نے۔ مثلا محرم چڑھ پہ آتے جتی پیران تو لا دیتی ہے، محرم چڑھ پہ آتے 4 پائیاں الٹیاں کر دیتیاں نے، محرم چڑھ پہ ہے نا تے محرم دے اندر لباس کالا پا لیا جی سے کالا لباس جڑا اے بھی نشانی ہے، سوگ دی نشانی ہے۔ حضرات نا چیزاں نو انہاں نے اپنا سوگ بنا لیا، مہینے دا محرم دے مہینے دا سوگ بنایا۔ ہن آئیے ملا یحضرہ الفقیہ اہل تشیعی معتبر کتاب ہے، جی میں ساڑی مسلمانہ دی صحاح ستہ ہے نا حدیث دیاں کتابہ بخاری مسلم ترمذی نسائی ابن ماجہ ابو داؤد، اسی طرح انہاں دی صحاح عرب ہے، او دے جو ایک کتاب ہے ملا یحضرہ الفقیہ، او دی پہلی جلد صفحہ 163، او دی پہلی جلد دے صفحہ 163 دے اتے روایت موجود ہے۔ حضرت امیر المومنین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے جڑا اپنے صحاتیاں نو تعلیم دیا کر دے سن، او دے اندر ایویوں نا تعلیم دیتی ہے لا تلبسوا السواد فإنہو لباس فرعون، کہ کالا لباس نہ پہنے آجے اے فرعونیاں دا لباس ہے، اے فرعون دا لباس۔ چلو اے انہاں دی کتاب دا حوالہ ہے، اسی کہنے ہیں مطلق کالا لباس حرام نہیں، جائز ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کالی پگڑی میرے پیغمبر پہنیا کر دے سن، میرے پیغمبر کالا امامہ پہنیا کر دے سن۔ ساڑھے نزدیک آل سنت دے نزدیک یعنی آل تشیع دے مقابلے اندر تمام مکاتب فکر آل سنت نے آل سنت دے نزدیک کالا لباس کالی پگڑی جائز ہے، لیکن محرم تے سفر دے دنہ وے جائز نہیں۔ کیوں؟ حدیث میں جو مستثنا دی دلیل نہیں ملے گی، کی ملے گی دلیل؟ مستثنا دی استدلال کیڑا؟ رب العالمین نے قرآن پاک اندر بیان فرمایا ہے کہ عرب لوگ جڑے صحابہ اکرام میرے پیغمبر نو جدوں خصوصی اپنے بل متوجہ کر دیتے، کیا کر دے سن؟ یا محمد رائنا، یا رسول اللہ رائنا، اللہ دے پیغمبر ساڑے بل خصوصی توجہ دے آجے تے منافقہ نے نا کہنا شروع کرتا رائنا، رائنا دا معنی خصوصی توجہ، ساڑی رعایت کرو۔ رائنا دا معنی ساڑیا نوکرہ چرواہیا، ہون لفظ جائزی، جدوں جائز لفظ دا استعمال منافقہ نے غلط کیتا، اللہ نے او لفظ بدلندہ آڈر دیتا، فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم۔ رب العالمین فرماندے نے مان والے لوگو، جدوں تساں پیغمبر نو اپنے وقت متوجہ کرنا ہوئے، تساں رائنا نہیں کہنا، تساں انظرنا کہنا ہے۔ یعنی اللہ رب العالمین نے فرمایا جیڑے لفظ دا معنی غلط کر دینے، جیڑا لفظ میرے پیغمبر دی توہین اندر استعمال کر دینے، تسی لفظ دی چھڑ دیو۔ محرم تے سفر اندر جدوں کالا لباس بطور سوگ پاندے نے،
جیڑا ہن عام آلے سنت پائے گا انہاں دے شعار دی مشابت کرے گا اور انہاں نہ رل کے بناوٹی شوق کرے گا، جیڑا شوق کرے گا شریعت دے مطابق او حرام کم کر رہا ہے، جیڑا حرام کر رہا ہے شریعت دی نافرمانی کر رہا ہے۔ خصوصاً اے مہینے جنہاں وچوں بطور شوق پہن دے محرم تے سفر 2 مہینے، باقی مہینے پہن لو۔ اللہ اکبر۔ آئیے ذرا ہن بات تے توجہ کر دے جائیے، کالے لباس دے بارے بھی وضاحت کر دیتی ہے۔ ہن میں عرض کراں کہ سوگ دی وجہ تو سوگ دیاں جڑیاں کئی چیزاں اپنے کولوں بنائیاں گئیاں نے، انہاں دے وچوں اے بھی میں عرض کر دیتا ہے کہ ننگے پیری چلنا، بسترے اپنیاں 4 پائیاں الٹیاں کر لینیاں، اسی طرح جناب کالا لباس پہن لینا، اسی طرح انہاں نے سوگ دی ایک قسم بنائی ہے کہ محرم اندر سفر اندر شادی نہ کرنا۔ یہ سوگ دا مہینہ شادی نہیں کرنی، شادی نہیں کرنی، بلکہ اس مہینے اندر اپنی منکوہاں نال ہم بستری بھی نہیں کرنی۔ یہ بھی کہہ دیں جڑے نویں جوڑے ہوندے نا، نمیاں شادیاں محرم دے قریب انہاں بچیاں نو پیکے کل دیندے نے تاکہ میاں بیوی مل نہ پے۔ یہ بھی ایک شوق دی قسم بڑھائی گئی۔ ہن آئیے ذرا ملا باقر مجلسی اہل تشیع اپنی کتاب جلال العیون اندر لکھ دے کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ دی شادی 5 محرم سوموار دے دن ہوئی۔ ہن کی خیال ہے اے شادی نو کی کریں گے، کی کہاں گے؟ انہاں اتے کوئی شکوہ نہیں، شکوہ اپنے آل سنت تے کہ جو پروگرام شریعت دے خلاف انہاں تو انہوں دیتا تسی بھی قبول کر لیا۔ محرم میں شادی نہیں کرنی، سوگ دا مہینہ، اور پائیو انہوں میں سوگ دا مہینہ ثابت تے کرو قرآن چو حدیث چو، انی تقلید کر کے تسی انہوں دے پیچھے۔ اللہ اکبر۔ حضرات اور حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی ملا باقر نے لکھ دیتا مجلسی نے 5 محرم سوموار والے دن حضرت علی دے نال شادی ہوئی ہے نا دی اتھے فارسی دی کتاب 5 شنبہ لکھے آئے جدا من سوموار دا دن۔ ہن باترہ توجہ، ہاں بدھ والے دن شادی ہوئی ہے۔ ہن باترہ توجہ کر دے دایا جے بات جڑی میں کر لگاؤں تے توجہ، یہ تے سیدہ فاطمہ رضی اللہ عنہ حضرت صفیہ دی شادی نبی پاک نام محرم میں جو حضرت صفیہ دی کس طرح؟ پہلے پڑھو تاریخ تبری، پھر پڑھنے فتح الباری۔ حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ بنو نذیر قبیلہ، بنو نذیر یہودیاں دا قبیلہ ہے، اے دے سردار خوش بن اختب دی بیٹی نے حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ اینا دی شان جس ویلے میرے پیغمبر نے بنو نذیر تے حملہ کر دیتا ہے، میرے پیغمبر حملہ کیتا، اینا دا کیرا پا لیا، اس تو پہلے اینا دا باپ خوش بن اختب اپنی بیٹی بچیاں لے کے تے ایدے کول جڑا نقدی سامان سی سونے چاندی دے ایدے کول درم تے دینار ایک گائے دی کھال لیندہ ہے، اس کھال دی اندر بوری دی طرح رکھ کے سلائی کر کے اپنے نال لے جاندہ ہے، باقی مال چھوڑ گیا، سدھا چلا دیا خیبر دے اندر۔ خیبر دے چونکہ 8 قلعے نے، 8ویں دا نام ہے نائم، قلعہ نائم دا سردار سی سلام بن حقیق، ایدہ بیٹا کنانا ہے، 2 ایدے بیٹے نے، انہاں چک بیٹے دا نام ہے کنانا، کنانا نال اپنی بیٹی صفیہ دا نکاح کر دیندہ ہے، اور او جڑا کھل پھر کے لے کے آیا مال و دولت دی جہیز اندر دے دیندہ ہے۔ آخر کر نتیجہ کی نکلیا، حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن میں نو خواب آیا، آسمان دا چند گرے میری گودی وچ آ گیا۔ میں خواب اپنے شوہر نو بیان کر دیتا،
میرے شوہر نے مینوں زور دی تھپڑ ماریا، نیل پہ گیا سی چہرے تے۔ نبی علیہ السلام نے نیل دے بارے پوچھا سی نیل کہاں ہے؟ حضرت صفیہ نے پھر گل دسی۔ شوہر کہندا اتنا کہا میرے اندر خواب تو عرب دے چن دے پہ دیکھنی ہے، نکاح میری اندر ہے، میرے نکاح وے رکھ کے عرب دے چن محمد دے خواب بھی دیکھنی ہے۔ یعنی انہاں لوکاں دا بھی گمان سی کہ چن جدوں ویکھیے تو مراد محمد ہویا کردا ہے، کیونکہ میرا محمد جیڑا عرب دا چن خوبصورت ہے، سب تو سونا محمد صلی اللہ علیہ وسلم۔ آخر کر نتیجہ کی نکلیا 7 ہجری دا شروع آیا، 7 ہجری دا شروع۔ ہر ہجری یعنی اسلامی سال کیڑے مہینے تو شروع ہوتا ہے؟ ذرا بولیا جی محرم۔ اے مقرر کنے کیتا ہے؟ 17 ہجری اندر حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ بصرے دے گورنر نے خط کا لیا سی، حضرت جی لکھت پڑھ کرنی ہوندی ہے، لین دین لوکاں نہ کرنا ہوندا، سانوں نہیں پتہ لگدا سال کیڑے مہینے شروع ہوندا ہے کیڑے مہینے ختم۔ حضرت عمر نے پھر اجلاس بلایا قومی اسمبلی دا، مجلس شورا دا، ہمیں دسو کیڑا مہینہ مقرر کریے؟ کسی نے کہا رمضان، کسی کہا ربیع الاول، ایک نے کیا دیتا محرم مقرر کر دیتا جائے۔ حضرت عمر کہندے نے محرم ٹھیک ہے، کیونکہ نبی پاک نے جدوں ہجرت دا ارادہ کیتا، ہجرت دا پروگرام فائنل ہویا تے محرم اندر ہویا۔ نبی پاک دی نبی زندگی دے 2 دور نے، ایک مکی دور ایک مدنی دور ہے، یعنی مدنی دور دا آغاز محرم تو ہویا ہے، لہذا ساڈے ہر اسلامی سال دا آغاز بھی محرم تو ہوئے گا۔ حضرت عمر نے مہینہ مقرر کیتا سی اسلامی سال دا پہلا محرم، پہلا مہینہ 7 ہجری دے شروع یعنی محرم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حملہ کر دیتا ہے خیبر دے ہوتے، آخر کر اللہ پاک نے خیبر دی فتح عطا کر دیتی ہے۔ اے جڑا قلعہ نائم ہے، کنانہ دا قلعہ جڑا حضرت صفیہ دے شوہر دا قلعہ جڑا قلعہ نائم دے لوکی میرے پیغمبر کل آئے تے آکے کہندے نے حضرت جی ساڑھنا مذاکرات کر لو، اسی اپنا سامان چھڑ کے چلے جانے ہاں، زمینہ بھی تہاڈیاں مال بھی تہاڈا بسنوں قتل نہ کیتا جائے، ساڈے کسے بچے تے عورت نو غلام نہ بنایا جائے، اسی زمینہ چھڑ کے چلے جانے ہاں، البتہ سانو انہاں سامان چکن دی اجازت دیتی جا جنہ کمرہ تے چک لئیے۔ نبی پاک نے فرمایا چک لو۔ بڑے امیر ترین لوگ سن، خیبر دے کپڑے دا کاروبار سی، بڑا وسیع کاروبار سی، بہت امیر ترین علاقہ سی۔ آپ نے فرمایا جتنا کمرہ تے چک سکتے ہو چک لو، لیکن یاد رکھنا چھپانا نا، ٹھیک ہے جی، اگر چھپایا تے ساڈا تہاڈا معاہدہ ختم، جی بالکل ٹھیک معاہدہ ہو گیا، لیکن اس کے نانا نے کم کیتا کہ نانا نے وہ جڑی کھل سی درمو دینار والی اینا دے کلے تو اگے کے ٹبا سی ٹبے دی بیک سائڈ دے زمین کھودی ہو دے اندر دفن کر دیتی ہے تاکہ گاہے بگاہے کسے ویلے آمانگے تے آکے کٹ کے لے جامانگے۔ اے دے چچا دے بیٹے نے میرے پیغمبر نو آکے خبر دے دیتی ہے۔ نبی پاک علیہ السلام نے کنانا نو بلایا، آپ فرما دینے کنانا کو چیز چھپائی تے نہیں، اگر چھپائی ہوئی تے پھر تینوں قتل کر دیتا جائے گا، توڑے جنگجو قتل کیتے جان گے، توڑے بچے تے توڑیاں عورتاں نو غلام تے لونڈیاں قیدی بنا لیا جائے گا۔ جی بالکل ٹھیک۔ آپ نے فرمایا کہ نانا نال لے لو، نال دو چار بندے کلے جاؤ جا کے تو کھالے پوٹ لیا، پوٹ لیا اندھی بس بھئی معاہدہ ختم۔ اینا دے جنگجو لوگانو قتل کر دیتا جاندہ ہے کہ نانا نو محمد بن مسلمہ دے ہاتھ اندر دے دیتا، کیونکہ ایدہ ایک اور بھی جرم سی، ایدہ کلے دی دیوار دے نال محمد بن مسلمہ دا پائی محمود بن مسلمہ او چھامے آکے بیٹھا، اس بے ایمان نے تو چکی دا پڑ سٹ کے انہوں نے شہید کر دیتا۔ نبی پاک نے فرمایا تیرے پر آدھا قاتلی حضرت محمد بن مسلمہ نے انہوں قتل کر دیتا۔
انہاں دیاں عورتاں تے انہاں دے بچیاں نو قید کر لیا جاندا ہے ہن انہاں قیدیاں دے قیدی عورتاں نو ایک جگہ جمع کر دیتا جاندا ہے حضرت دہیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی خدمت پاک دے وچ آندے نے عرض کردے نے حضرت جی اینیاں عورتاں آئیاں نے ایک عورت مینوں نہیں دے دیو میرے پیغمبر فرماندے نے جڑی چانا لے لے انہیں حضرت صفیہ چونکہ حضرت صفیہ قد تے چھوٹا سی پر خوبصورت بڑی سی اللہ نے نینو نقش بڑے دیتے سن دنا بھی بڑی سی سیانی بڑی سی اور کوکنگ بڑی اچھی سی کھانا پکان دا بڑا گر سی حضرت صفیہ دا ہاتھ پھڑیا تے ٹر پیا ایک صحابی دوڑ دا میرے پیغمبر دی خدمت دے وچ آیا حضرت جی ایسا نہیں سردار دی بیٹی ہے اے صرف تواڈے نکاح وے پھب دی ہے اور نہیں نبی پاک علیہ السلام نے دہیہ نو بلایا دہیہ نو صفیہ دی نند کنانہ دی پہن دیتی اے تو لے جا ان چھوڑ دے صفیہ دے سامنے اسلام پیش کیتا صفیہ بڑی دانا سی اسلام دیاں خوبیاں پیش کیتیاں صفیہ نے اسلام قبول کر لیا حضرت صفیہ نے جس ویلے اسلام قبول کر لے آئے فَآتَقَهَا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں آزاد کر دیتا ہے میرے پیغمبر نے آزاد کر کے ادنا نکاح کر لیا نکاح لیکن اس ویلے صفیہ حالت حیض اندر سے ابھی مسئلہ سن لو حالت حیض اندر نکاح ہو جاندہ ہے جائز ہے لیکن آج کل دے دور اندر نکاح بچیاں تیاں دا کرو اپنی بیگم یا کسی پہم دے ذریعے پوچھ کے دن رکھو کیونکہ آج کل دے نوجوان بے صبرے ہوتے بہتر ہے کہ ایام نو گزار کے دن رکھے جان شادی ہاں اگر ہو جائے نکاح جائز ہے اللہ پاک دے سونے پیغمبر نے آزاد کر کے نکاح کر لے آئے پھر میرے پیغمبر ٹرپے نے تے جس ویلے مقام اصبحا آیا حضرت صفیہ رضی اللہ تعالی جڑا دن سن مکمل ہو گئے آخری دنہ میں سن انہوں نے غسل کیتا حضرت ام سلیم رضی اللہ حضرت ام عطیہ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے دلہن دی تیاری کر کے تے میرے پیغمبر دے خیمے اندر پہ دیتی ہے میرے پیغمبر نے شب عروسی منائی ہے دن چڑھیاں تے نبی پاک فرماندے نے میرے پیارے صحابہ جنہ دا کھانا جو پکایا جے لے ہو ایتھے بہ کے کھا لو تہاڈا کھانا ہو جائے گا میرا ولیمہ ہو جائے گا رستے دے اندر آپ نے نکاح بھی کیتا ساتی جریب محرم دے مہینے دی گل کر رہے ہیں نکاح بھی کیتا شب عروسی ہم بستری بھی کیتی ہن پیغمبر دی سنت نکاح بھی ہم بستری بھی اسی ایک گروپ دے پیچھے لگ کے محرم میں شادیاں منحوس کئیے سفر اندر اور ہم بستری منحوس قرار دئیے بچیاں پیکے کل دئیے ایک کیڑی شریعت عمل ہو رہا ہے نمی خود ساختہ شریعت جتنے اینے دلائر رکھی دیں پھر بھی کہیے نہیں مولی صاحب چلو ایک مہینہ کٹ ڈی لوں ابھی کو گالے کرنا چلو کڈن دی گال کر لینے رائے دی گال کر لینے حضرت عائشہ دا بیان سنو طبقات ابن سعد چو کچھ دا حصہ صحیح مسلم چکی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے کہ عرب دی اندر شوال دے مہینی اندر تاؤن آیا سی تاؤن بڑیاں موتاں عرب لوگاں نے شوال دے مہینے نو منحوس بناتا سی سوگ والا مہینہ شوال وچ کو بندہ نکاح نہ کرے شادی نہ کرے سوگ والا مہینہ ہے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت عائشہ صدیقہ دے نال نکاح کیتا تے شوال دے اندر رخصتی کیتی تے شوال دے اندر میرے پیغمبر نے نکاح کیتا شوال دے اندر رخصتی کیتی شوال دے اندر ہن اللہ پاک دی سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے نکاح کیتا شوال اندر رخصتی کیتی شوال اندر حضرت
عائشہ فرماندیاں نے میرے خاندان چوں جدوں بھی کسی دی شادی دا موقع آندا ہے میں کوشش کرنی ہاں شوال میں نکاح ہوئے، کیونکہ نہ عرب جہلاں نے اپنے کولو شریعت بنائی سی کہ منحوس مہینہ سوگ والا مہینہ یہ دے اندر نکاح نہیں کرنا، لوگاں دی خود ساختہ شریعت دا رد کیتا جائے۔ ہن دسو جیڑی عرب دے جالا نے اپنے کولو گل بنائی سی شوال دا مہینہ سوگ والا ہے نکاح نہیں، میرے پیغمبر نے خود ساختہ شریعت دا عملی طور تے رد کیتا۔ تسی آل سنت بھی کہلاؤ آل حدیث بھی کہلاؤ، محرم اندر شادی نہیں کرنی؟ او یار ضرور لوکاں دیاں گلاں سننیاں نے ون سمنیاں لوگ کی گلاں کر تے کسے نے جھوٹی گل سنائی فلانے نے کیتی صحیح راچی ہوندے ایکسیڈنٹ ہو گیا ہی، محرم تو علاوہ کدی براتاں دا ایکسیڈنٹ نہیں ہویا، اودوں کیڑا منوس اودوں کیڑا سوگ والا مہینہ سی، سینکڑوں مثالاں ہزاراں مثالاں محرم تو علاوہ باقی مہینے براتاں دے ایکسیڈنٹ دولے مر گئے دولنا مر گئیاں، ایسا ہے کہ نہیں؟ او کیڑا سوگ والا سی؟ محرم میں اگر کوئی اکا دکا واقعہ ہو گیا بطور دلیل لوگوں سامنے پیش کرنا، خود ساختہ شریعت دا رد کرو، محرم دے اندر بچیاں دے پہنا پرامہ دے رشتے طے کریا کرو۔ اللہ اکبر۔ ایک اور ہن مسئلہ آئے شریعت دا، اللہ پاک دے قرآن نے بیان کر دیتا ہے، فرمایا اتخذوا اخبارهم ورهبانهم اربابا من دون اللہ۔ اللہ پاک فرماندے نے انہاں یہودیاں عیسائیاں نے اللہ تو علاوہ اپنے مولویاں تے پیرانوں رب بنا لیا۔ حضرت علی رضی اللہ عنہ عیسائی مذہب تو نویں نویں مسلمان ہوئے، کہندے نے جدو سنن ترمذی دی روایت ہے جدو میں مسلمان ہویا نبی پاک کی آیت پڑھ رہے تے میں کہ یا رسول اللہ میں بھی عیسائی مذہب چوں آیا، حاتم تائی دا پتر عدی میں بھی مذہب چوں اسی تے نہیں سا، وہ لوگ کدوں اپنے مولویاں پیران رب بنا دے۔ نبی پاک فرماندے نے سن تواڈے مولوی تے پیر اللہ دی حلال کیتی چیز نو کہندے سن حرام، اللہ دی حرام کیتی چیز نو کہندے سن حلال، ماندے سو کہ نہیں؟ ماندے سا۔ فرمایا اے دا انعام تو اپنے مولویاں پیران رب بنایا، جڑا اللہ دی حلال کیتی چیز نو کسے مولوی پیر ملنگ دے قیم تے منحوس کوے مکروہ کوے حرام کوے، جڑا او دے کہنے تے لگ گیا انہیں نو اللہ تو علاوہ رب بنا لیا، دی پوجا کیتی شرک کیتا۔ میں قرآن پڑھے حدیث پڑھی، شریعت کوے وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ۔ اللہ پاک فرماندے نے جڑے تواڈے چو بے نکاحے نے انہاں دے نکاح کر دے وہ، ایتھے اللہ نے اے نہیں کہا کہ محرم وچ نہیں کرنا، ربیع الاول نہیں کرنا، رمضان نہیں کرنا، کتے نہیں روکیا، ایک دن ایک مہینہ مستثنا اللہ نے نہیں کیتا۔ تسی کون شریعت میں اپنے اختیار چلان والے؟ حضرت علی نے ارادہ کر لیا شادی کرندہ ابو جہل دی بیٹی نال، نبی علیہ السلام نو خبر پہنچی، اللہ پاک دے سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خطبہ دیتا، فرمایا فاطمہ تو بضعۃ منی، لوگوں فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ یہ تے ملنگ بھی پڑھ دا ہے نا لفظ حدیث دا، ساکر بھی پڑھ دا ہے، اگوں آکے زبان سیپ جاندی پوری پڑھ روایت بخاری لوگوں نے حقیقت دا پتہ چلے۔ کئی مولوی بھی اینی پڑھنے کے اگو وضاحت نہیں کرنی، جڑے آلے تشیع نو ہر وقت خوش کرندہ سے رکھن والے۔ اللہ اکبر۔ ہم نبی پاک فرماندے نے صحیح بخاری 3714 نمبر حدیث،
اور دوسرا حصہ 3110 نمبر فرمایا فاطمہ تو بضعۃ منی فمن اغضبنی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جن نے فاطمہ نو ناراض کیتا انہیں مینوں بھی کیتا۔ یہ گل کئی کس موقع تے نبی پاک نے جدو حضرت علی نے ابو جہل دی دھی نال شادی دا ارادہ کیتا تے فاطمہ ناراض ہو گئی، اس ویلے نبی پاک نے فرمایا سی انہاں نے انہاں ٹکڑا چکیا حضرت ابو بکر تے لیا کے فٹ کر دیتا۔ اگر تواڈے اندر علمی دیانتداری ہے تے پوری روایت پڑھو، پوری روایت۔ فرمایا وَأَنَا تَخَوَّفُ أَن تُفْتَنَ فِي دِينِهَا، میں ایک ڈرنا سکا تو کہ اگر ابو جہل دی بیٹی علی دے نکاح وچ آ گئی میری بیٹی، میں ڈرنا ماں میری بیٹی کدے دین دے معاملے اندر فتنے وچ نہ آ جاوے، کیونکہ اللہ دے دشمن دی بیٹی ہے۔ پھر میرے پیغمبر نے ذکر کیتا، کدا ذکر کیتا؟ میرے پیغمبر نے بنو امیہ دا ذکر کیتا۔ آج کدے بنو امیہ دا نام آ جائے نا صرف نہ ہی تے کئیاں دے پیٹ میں مروڑ پینے شروع ہو جاتے تے نبی پاک تعریف کرن دے نے، تعریف کئیاں نو بنو امیہ دا نام ہی چوبدا بڑا۔ اللہ اکبر، بنو امیہ کسے لئے مرزے جیل میں سنیا جائے، میرے بنو امیہ دا کدے نام ہی آ جائے کی حال ہو جاندہ ہوتا۔ نبی پاک اسلام نے ثم ذکر سخرا لہو من بنی عبد شمس فاثنا علیہ فی مساخرتہ ایاہ۔ حضرت زینب دے خاوند حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ بنو امیہ دے فرد نے میرے پیغمبر نے انہاں دی دامادی دا ذکر کیتا، نبی پاک نے انہاں دی بڑی تعریف کی تھی۔ زینب دے شوہر ابو العاص دی تعریف کی تھی، تعریف کی تھی۔ فرمایا حدثنی فصدقنی ووعدنی وفوفا لی، انہیں جڑی میرے نہ گل کی تھی سچی کی تھی، جڑا وعدہ کیتا پورا کیتا۔ لمبی گالے وعدے دی میں دساں گا کسے اور جڑا مکہ مکرمہ تو حضرت زینب نو کلن والا گل سی میں کل دے، جو وعدہ کیتا پورا نبھایا۔ پھر میرے پیغمبر فرماندے نے فرمایا وَإِنِّي لَسْتُ أُحَرِّمُ حَلَالًا وَلَا أُحِلُّ حَرَامًا، سنو میں اللہ دی حلال چیز نو حرام نہیں کر سکتا، اللہ دی حرام کی تینوں حلال نہیں کر سکتا۔ سنو اللہ نے دوجی تیجی چوتھی شادی حلال کی تھی ہے، صرف گالے نہیں ہے۔ اگر علی شادی کرنا چاہتا تے ابو جہل دی بیٹی نال نہ کرے، کیوں؟ وَلَكِنْ وَاللَّهِ لَا تَجْتَمِعُ بِنْتُ رَسُولِ اللَّهِ وَبِنْتُ عَدُوِّ اللَّهِ ابدا۔ اللہ دے رسول دی بیٹی اور اللہ دے دشمن دی بیٹی ایک نکاح وچ کدی بھی کٹھیاں ہو سکدیاں نہیں۔ حضرت علی نے اس سے ویلے، حضرت علی کمال دے آدمی سے جدو گل سنی اس سے ویلے اپنا ردہ ترک کر دیتا، جواب دیتا میں تواڈی لڑکی نہ نکاح نہیں کرنی۔ حضرت فاطمہ دی زندگی اندر اگرچہ چند ماہ زندہ رہی ہیں، پھر حضرت علی نے کوئی دوجی شادی نہیں کی تھی انہاں دی زندگی بعد میں کی تھی۔ حضراتوں جڑی میں بات تھے دسنا چاہنا ماں، میرے پیغمبر فرماندے نے میں اللہ دی حلال چیز نو حرام نہیں کر سکتا، اللہ دی حرام کیتی ہوئی چیز نو حلال نہیں کر سکتا۔ جدوں میرے پیغمبر نو حلال تے حرام دا اختیار نے، آج کو ملنگ کوے، ساکر کوے، مولوی کوے، عام جاہل بندہ کوے، جی محرم نے شادی نہیں کرنی، سوگ دا مہینہ مکروہ ہے، ڈر پانا، فلانے نے کیتی سی مر گیا ہی، فلانے نے کیتی سی سرے نہیں چڑھی، اور تسی جھوٹیاں کہانیاں پیچھے لگ کے تے شریعت دا حکم بدل دیو۔ کہا دے پھر تسی مسلمان، مسلمانیت دا نام ہے، کوئی خوف نہیں کسی دا۔
کوئی ڈر نہیں ہے جڑے جھوٹے بڑھ قصے کہانیاں بنائے جاندے جدو شریعت نے حلال حرام واضح کر دیتا ہے نہ محرم اندر حرام نہ سفر اندر 12 مہینیاں چوں ایک مہینہ 12 مہینیاں دے سارے دنوں چوں 365 دنوں چوں ایک دن بھی ایسا نہیں جن اندر شریعت نے شادی تو یا ہم بچتی تو منع کی شریعت اپناؤ شریعت بناتی گلہ چھوڑو اللہ دی بارگاہ اندر دعائے رب العالمین سنو حقائق سمجھن دی توفیق دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم بیمارہ واسطے خصوصاً دعا کرنا آج بھی ایک درخواست آئی ہے اللہ تعالیٰ تمام بیمارانوں صحت کامل عاجلہ عطا فرمائے روحانی جسمانی دلاں دیاں تمام بیماریاں اللہ دور فرمائے چونکہ محرم دے حوالے اے دو خطبات دا ضروری سی تاکہ محرم دا تعارف اے دے اندر کی کرنا ہے کس کمہ تو بچنا ہے او دی وضاحت بڑی ضروری سی اور مرض کر دیتی انشاءاللہ بفضل ہی تعالی ساڑی جو عنوانات دی سیریل چل رہی ہے وہ ہے نماز نبوی شاید کسی نو جملے یاد ہوں کہ نبی علیہ السلام نو اللہ نے ساڑے واسطے نمونہ بڑھایا وہ دی میں مثال چابی دی دیتی سی کسی تالے دی چابی بطور سیمپل لاک ماسٹر نو دیو اگر وہ چابی توڑے سیمپل تو ہٹ کے وڈی چھوٹی بنائے گا توڑا تالا نہیں کھلے گا نماز جنت دی چابی لیکن اے دی چابی اوہی لگنی اس تالے نو جڑی نبی پاک دے سیمپل نمونے دے مطابق ہوئی جس طریقے نہ نبی پاک نماز پڑھی اس طریقے نہ پڑھو گے پھر چابی بنے گی پھر جنت دا تالا کھولے گی اگر تسی نبی پاک دے طریقے نہ نماز نہ پڑھی وہ چابی نہیں بنے گی نہ انہیں تالا کھولنا ہے عاملۃ الناصبہ تسلا نارن حامیہ عمل کر کر کے تھک گئے لیکن گئے دوزخ اندر کیوں عمل پیغمبر دے طریقے تو ہٹ کے ہون گے چونکہ ساڑھے کچھ عنوانات دے اندر بیان ہو چکے نے انشاءاللہ بفضل ہی تعالی ایندہ جمعہ رفع الیدین رکوع جاندے ہیں ہاتھ اٹھانے نے نہیں اٹھانے نماز ہوندی ہے نہیں ہوندی فرض ہے نفل ہے سنت ہے یہ ساریاں چیزاں دی وضاحت تے تساں آئندہ جمعے ایک وعدہ کرو ہی تھے اپنے نال 5 5 6 6 7 7 8 8 ساتھی نال لے کے آ ہو گیا وعدہ جی ذرا انشاءاللہ اچھی کبھو میں نے پتہ لگے کنیاں دی نکل دی جنہ وعدہ نبھانا ہے وہ دسیا جی ہوں ذرا ہاتھ کھڑا کر کے دسیا بھی تسلا ہوئے جنہ اپنے نال کوئی بندے لے ہونے نے الگ پتہ جاندہ ہونے الگ پتہ جاندہ جنہ اپنے نال کوئی لے ہونے نے اب اے لو بس اینے بندے دے جڑے کہیں دے نبی پاک نے فرمایا نا نیکی کرنوالا نیکی کرنوالا جڑا بندہ رہنمائی کردہ ہے نا رہنمائی کرنوالا نیکی کرنوالے دی طرح ہوتا ہے مثلا تو اڈے کہن تے کو بندہ آ گیا ہے جمعہ سن لیا انہیں سنت تے عمل کر لیا جنہ ثواب انہوں ملنا ہے تو انہوں اضافی ملتا جا کتنا فائدہ ہوئے گا کسی نے شکوک و شبہات نے کھلے دل آکے سوال کرے میں جواب بھی دیاں گا وہ میں ہر جمعہ تو انہوں کہندہ رہنا میں نے پوچھیا کرو جمعہ والے دن ٹائم نہیں ہوندہ مصروف ہو اگے پیچھے آ جو مولوی صاحب تسی جمعہ چاہ گل کیتی ہے حوالہ دیو میں حاضر اللہ دے بندے ہو دین سکھو دین سکھو نبی پاک دے طریقے دے مطابق نمازاں پڑھو یار اسی تو انہوں کیڑے امتی دی دعوت دین رہے اسی تو نبی پاک دی دعوت دین جے نبی پاک دی بھی گل طریقہ چنگا نہیں لگنا پھر قسمت تو آڈی اگلا جمعہ انشاءاللہ رفع الیدین تے ہوئے گا تسی اپنے نال احباب ساتھی اس طرح میری ماما پہنا بھی اپنے نال
دو دو چار چار اپنے محلے دار عورتاں لے کے آن، مائی بھی اپنے احباب دوستاں نال لے کے آن، انشاءاللہ اللہ دا تن پھل بھی دے گا اور اللہ دے فضل و کرم نہ مسئلہ حق بھی واضح ہوئے گا۔ آخر دعوانا ان الحمدللہ۔